بسم اللہ الرحمن الرحیم ہن توڑے سامنے بلا تاخیر تشریف لے آندے نے ساڈے دلاں دی دھڑکن شیر ربانی آواز یزدانی للکاری یزدانی غازی سلام حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب نعرہ تکبیر شان مصطفیٰ حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دا بہت بڑا انعام اور احسان ہے کہ اللہ نے سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا۔ رسم دنیا بھی یہی ہے کہ میں اور تسی اپنے گھر اندر آن دی دعوت یا اجازت انہوں ہی دینے جدے نال ساڈا کوئی تعلق ہوئے، واسطہ ہوئے، اور ساری کائنات دا خالق و مالک بھی اپنے گھر اندر آن دی توفیق انہوں عطا کر دینے جدے نال اللہ پلائی دا ارادہ فرما دینے۔ جناب جبرائیل علیہ السلام نو رب العالمین فرماندے نے جبریل فلاں بندے نال میں رب محبت رکھنا تے جبریل تو بھی او دے نال محبت کریا کر۔ اے پیغام لے کے جناب جبرائیل علیہ السلام عام فرشتیاں کول تشریف لے آندے نے تے فرماندے نے ملائکہ فرشتیوں فلاں بندے نال اللہ محبت کر دینے، میں جبریل بھی محبت کرنا تے سارے او فرشتیوں تسی بھی او دینا محبت کرو۔ پھر اللہ ذوالجلال والاکرام دنیا دے اندر بسنے والے انساناں دے دلاں وچ اس بندے دی محبت پیدا کر دیندے نے۔ پھر عام دنیا دار انسان اس بندے نال پیار کرن لگ پیندے نے۔ جس بندے نال اللہ محبت کرن، جبریل محبت کرن، ملائکہ محبت کرن، عام دنیا دے انسان محبت کرن، اے دعا فرماؤ اونا لوگاں دی صف وچ اللہ ساڈا بھی نامہ درج فرما لے، سانو بھی اللہ اپنے پیاریاں دی صف وچ شامل فرما لے۔ میرے بھائیو، میرے برادر، میرے ذمے جو عنوان لگایا گیا ہے سیدنا حضرت ایوب علیہ السلام، میں اونا دی زندگی، حالات زندگی دے حوالے نال اپنی چند گزارشات تو ساڈے گوش گزار کرن دی کوشش کرانگا۔ اللہ میرا کچھ کہنا تو آڈا سننا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق، جس محبت اور جس شوق نال دوستان نوجوانہ آج دے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، میرے دل دی اتھا گہرائیاں جو یہ دعا ہے اللہ اونا دی اس کاوش، کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے، اور اپنے فضل و رحمت دے نال
ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ میرے بھائیو، دنیا دے اندر کچھ لوگ پہچانے جاندے نے اپنی سیرت و کردار دے حوالے نال، جانے جاندے نے، پہچانے جاندے نے کہ جس طرح سیدنا جناب ابراہیم علیہ السلام آپ دی پہچان کہ آپ اللہ دے او برگزیدہ نبی اور او پیارے پیغمبر نے کہ جنہاں نے زندگی دے اندر اللہ دی رضا دی خاطر قدم قدم تے امتحان، قدم قدم تے آزمائشاں، قدم قدم تے پریشانیاں، ہر دکھ اور صدمہ برداشت کر دے رہے، اللہ دا پیغام لوگاں تک پہنچان دے رہے۔ آپ دی استقامت دا تذکرہ سیدنا جناب یوسف علیہ السلام، آپ دے حسن و جمال دا تذکرہ، اور میں قربان جاواں انبیاء علیہ السلام تو جناب اسماعیل علیہ السلام آپ دی اطاعت و فرما برداری اور قربانی دا تذکرہ، بلکہ اے جڑے دن اسی گزار رہے ہیں، جن ایام چو اسی گزر رہے ہیں، میں اگر ایک کہاں کہ جناب خلیل اللہ علیہ السلام آپ دے خاندان دیاں اداماں اپنائیاں جا رہی نے، سبحان اللہ، آپ دے خاندان دیاں اداماں اپنائیاں جا رہی نے۔ جے حاجی حج کرن واسطے گیا نے، عمرہ ادا کرن واسطے گیا نے، او جناب بیت اللہ دا طواف کر دے نے، صفا مروہ دے چکر لگان دے نے، صفا مروہ دیاں پھیریاں لانا، اے بھی ساڑی ماں جی حاجرہ دی سنت سلام اللہ علیہا۔ اور اللہ ذوالجلال نے قیامت تک دے آن والے حاجیاں نو اس بات تو آگاہ فرمایا جب تک میری بندی حاجرہ وانگوں 7 چکر نہیں لاؤ گے میں تو اڈا حاجی مکمل نہیں کرانگا، جب تک 7 چکر نہیں لگاؤ گے میں تو اڈا عمرہ مکمل نہیں کرانگا۔ یعنی اے اونا دیاں اداواں دا نام، اور میں قربان جاواں عید الاضحیٰ دا دن آ رہے اللہ خیر نہ لے آیا۔ ہولی ہولی آمین آندے جی میں تو اڈا گوشت کھانو اجے جی نہیں کرتا پیا، ہاں ہولی ہولی آمین آندے ہو، اللہ عید دا دن خیر نہ لے آیا۔ عید دا دن قریب آ گیا، الحمدللہ اللہ خیر نہ لے آئے۔ ہن اس دن اپنے جانوراں دے گلے تے چھری چلانی ہے تے اے بھی جناب ابراہیم علیہ السلام آپ دی سنت اور آپ دیاں ادامہ دا نام ہے۔ اور یار بڑے حوصلے دی بات ہے، بڑی ہمت دی بات ہے۔ میں آنا ہوئے اسی تے بکریاں چھتریاں دے گلے تے چھری چلان واسطے جدو تیاری کرنے کمب ہاتھ ہل جاندہ ہے، ہاتھ کمب جاندہ ہے، اور کدی اندازہ نہیں کیتا خاص کر کے زمیندار کرانے دے اندر اینا بکریاں نو چھتریاں نو بطور خاص سامبیا جاندہ ہے، پالیا جاندہ ہے، بلکہ آندے نے جی اسی بچیاں طرح اینو سامبیا تے جدو دے گلے تے چھری چلان لگ دا نا تے ہاتھ کمبن لگ پہندہ، اساں بیکھیا کئیاں دیاں اکھاں چو آنسو ڈل پہندے نے، جی بچیاں طرح سامبیا۔ تسی اندازہ فرما لو بڑھانے والے ہو، اور تو بکرے چھترے دے گلے تے چھری چلاویں تے تیرا ہاتھ کمب جاندہ، اس باپ دی عظمت دے حوصلے دے کیا کہنے جنہیں پتر دے گلے تے چھری رکھ دیتی ہے، اور اس بیٹے دی عظمت تے فرما برداری تے تابعداری دے کیا کہنے کہ جدے کولو باپ سوال کردہ پیا تے پتہ کی آندہ فرمان لگے اے میرے بیٹے یا بنیا انی ارا فی المنام
انی اذبحک فانظر ماذا تری حوصلہ ویخلا ہمت ویخلا یا بنیا انی ارا فی المنام انی اذبحک اے میرے بیٹے میں تینو خواب وچ اللہ دے راہ وچ ذبح کر دیاں ویکھے آئے اللہ دے راہ وچ تیرے گلے تے چھری چلا رہا ہاں تے میں قربان جاواں پیارے خلیل علیہ السلام پتر کولوں سلام منگ دینے بیان حالہ ہے بھی چھوٹا جنہ بڑا اے نہیں کو 30-35 سالاں دا جوان ہے ایڈا سے آنا بچہ ہووے ماں پیو دے کولوں سلام لیندے پھاب دینے جی پتر جوان ہو گیا اے تے بچے ہی اجے 8-10-12 سالاں دا تے ایڈا اہم مسئلہ کہ جی دے وچ ہے بھی او دی جان نو خطرہ ہے اللہ دے پیارے خلیل اپنے پتر نال سلائی پیانے بیٹے کو لو مشورہ لے رہنے اور میں تے کہا کرنا عرشاں والے ربا ایڈے اہم مسئلے دے اندر تیرے پیارے خلیل نے والا کیوں اسماعیل کو لو سوال کیتا ایک گال سمجھ آ رہی ہے جناب خلیل آزمانا چاندے نے آزمائش کا دی کرنا چاندے نے میں اپنے رب کو لو ایک بیٹا منگیا سے اور پتا جے کنا لفظان منگیا فرمایا سی رب حبلی من الصالحین اللہ پتر دے دے تے نیک عطا کریم اللہ بیٹا نیک عطا کریم وڈانے والے اولاد منگو تے نیک منگیا کرو ورنہ اسا اج دے ماپے بھی ویکھے نے دعاواں تے منگیاں نے پتراں واسطے دعاواں تے منگیاں نے اولاداں واسطے اللہ نے بیٹا عطا فرمایا او بیٹا جیڑا مانگ مانگ کے لیا مولویاں کولوں دعاواں کروائیاں طالب علماں کولوں دعاواں کروائیاں شیوخ الحدیث کولوں دعاواں کرائیاں آپ راتاں ویلے اٹھ اٹھ کے تہجداں ویلے اللہ کولوں مانگ داریا پر اساں انہاں ماپیاں نو ہی ویکھیا بیٹا ذرا سر کڈ دا تے شرابیاں کول بہن لگ پیا پتر ذرا سر کڈ دا جوئے بازاں کول بہن لگ پیا بیٹا ذرا سر کڈ دا زانیاں بدکاراں دے اڈیاں تے بہن لگ پیا اے باپ آندا او تو مر جاندا تے مینوں اینا دکھ نہ ہوندا تو نہ جمدا تے مینوں اینا صدمہ نہ ہوندا تو جمدا مر جاندا تے مینوں اینی تکلیف نہ ہوندے جنی تیرے اس رویے تے تیرے انداز تو تکلیف ہو رہی ہے اس واسطے منگیا کرو اللہ کولو نیک اولاد منگیا کرو جناب خلیل دعا کر دینے رب حبلی من الصالحین اللہ پتر دئی تے نیک عطا فرمائے ان اللہ ذوالجلال نے دعا نو قبول فرمایا بیٹا اسماعیل عطا فرما دیتا ان جناب خلیل شاید ویکھنا چاندے نے کہ دعا پوری قبول ہوئی ہے کہ ادھی قبول ہوئی ہے اللہ دے پیارے خلیل ویکھنا چاندے نے میری دعا دا ثمرہ تے نتیجہ کیے تا اپنے پتر کولوں سوال کر دینے انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری
پترا میں ایک خواب ویکھیا، اس خواب اندر تیرے گلے تے چھری چلا رہا ہاں۔ ہوندا ہاں کو اج دا پڑھیا لکھیا خیر نال سیانا، جنوں اسی پڑھیا لکھیا آنے ہاں، وہ آندا ابا کو گل کر، کیویں دی گل کرن ڈیا، کو ستریا بتریا ہو گیا عمر دے اس حصے سے، اور کدی پتراں دے گلے تے بھی ماپیاں چھریاں چلائیاں نے، کدی پتراں نو بھی کسے نے ذبح کیتا۔ اللہ دے پیارے اسماعیل نے اے نہیں جواب دیتا، نہ بحث وچ پینے، نہ تکرار کیتا ہے، نہ سوال و جواب دی نشست بپا کیتی ہے۔ باپ نے کہہ دیتا ہے تے بیٹے نے سر تسلیم خم کر لیا، آندے نے افعل ما تؤمر۔ دعا کرو ہاں اللہ پتر دے وے تے اسماعیل جیسا عطا کرے، اور پاویں کوئی ہوئے اسماعیل جیسا۔ پتر نے اگوں تکرار نہیں کیتا، بحث نہیں کیتا، ابا دی کیویں دیاں گلاں کر دیو والا، کدی پتراں دے گلے تے بھی چھریاں چلیاں نے، والا کدی کسے پتراں نو بھی ذبح کیتا ہے، تے نالے خواب دی گل ہے، یہ کیڑا کو دوسری گل ہے۔ اللہ دے پیارے خلیل علیہ السلام دا بیٹا اینا فرما بردار تے اطاعت گزارے، آندہ افعل ما تؤمر۔ ابا دی جی میں توانو حکم ہویا کار گزرو، ستجدنی انشاء اللہ من الصابرین۔ ابا جی تسی کار گزرو جی میں توانو اللہ ذوالجلال دی طرفوں آرڈر تے وئیے۔ پیارے اسماعیل علیہ السلام آپ دیاں اداواں اللہ ذوالجلال نے ساڑھے واسطے سنت بنا دیتیاں نے، پروانے قرآن دیو انہ دا حوصلہ ضرب المثل، پیارے خلیل دی استقامت ضرب المثل، جناب یوسف علیہ السلام دا حسن ضرب المثل، جناب ایوب علیہ السلام آپ دا صبر آج تک ضرب المثل، کہ پیارے اللہ دے نبی جناب ایوب علیہ السلام نے صبر ایسا کر کے دکھایا ہے کہ اللہ ذوالجلال نے قرآن بنا کے آمنہ دے در یتیم تے نازل فرما دیتا ہے۔ آؤ ذرا اللہ دا پیغام سماعت فرمانا، اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر صبر ویسے ہی بہت بڑا اجر، صبر ویسے ہی بہت بڑی نیکی، صبر ویسے ہی بہت بڑا درجہ، صبر ویسے ہی بہت بڑی نعمت۔ اللہ نے صابر لوگاں دے بارے قرآن دے اندر فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام، ایمان والیانو مخاطب کر کے میرے اللہ نے فرمایا اللہ کولو مدد منگو صبر تے نماز نال، کیونکہ صابر بندے جڑے نے اللہ ذوالجلال آپ اونا دے معاون تے مددگار، اللہ آپ اونا دے ساتھی بن جاندے نے۔ اور صبر دے بارے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد علیہ السلام میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ کو صبر دے بدلے سوائے جنت دے اور شے کوئی نہیں۔ اندازہ فرماؤ صبر اتنی بڑی دولت ہے، صبر اتنی بڑی نعمت ہے۔ فرمایا اللہ دے کول صبر دے صبر دے بدلے جنت دے علاوہ اور شے کوئی نہیں۔ اور اتھے ہی بس نہیں، ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام آپ تشریف فرمانے، پیارے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر اللہ دے پاک
پیغمبر دی صحابیہ آئیاں آ کے عرض کر دیا نے سونیا میں کا عرض لے کے آئیاں میں گزارش لے کے آئیاں اللہ دے پیارے نبی جی مینوں مرگی دے دورے پیندے نے آقا میں دعا کروان واسطے آئیاں میرے واسطے دعا فرماؤ اللہ مینوں اس بیماری تو نجات عطا فرما دے وے تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا جواب سن لو میرے محبوب فرما دے نے بی بی دو آپشن نے اگر صبر کریں گی تے اللہ بدلے وچ جنت عطا فرما دیں گے دعا میں کر دینا وا اللہ شفا عطا کرن تے قادر نے اللہ ذوالجلال کول طاقتاں تے قوتاں نے اور دعا قبول فرمان تے قادر نے اور دوسرا آپشن اے وے اگر بیماری تے صبر کریں گے اللہ بدلے چ جنت عطا فرما دے ساڈے ورگا گوندا ہوندا چلو مینوں سوچ سمجھ لین دیو ذرا تے آ 4 دن زندگی جیڑی ہے اے تے چج سکون نال گزرے اگلا جہان جدو آئے گا پھر ویکھی جائے گی آ جگ مٹھا تے اگلا کس ڈٹھا ویکھی جائے گی جدو قبر حشر دی باری آئے گی اوتھے ویکھی جائے گی اے 4 دن تے سکون نال گزاری ہے نا اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ نے اونا پروانیاں دی تربیت فرمائی ہے میرے آقا علیہ السلام دی گل سن کے اس عورت نے زیادہ دیر نہیں لگائے ایویں چند لمحے چند ثانیے خاموشی اختیار کیتے تے انہوں اے بھی پتا سی ایک گل اس زبان تو نکل رہی ہے جیڑا اپنی مرضی نال بولدا ہی نہیں اے اس زبان تو گل نکل رہی ہے جڑا اپنی مرضی نال بولدا ہی نہیں جدے بارے رحمان دا قرآن آندا والنجم اذا ہوا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی گل اس زبان نبوت تو نکل رہی ہے کہ جیڑا جدوں بولدا اللہ دے آرڈر تے اللہ دی وحی نال بولدا ہے ایویں چند لمحے چند ثانیے خاموشی دے بعد عرض کر دیے سونیا گواہ ہو جاؤ میں اس بیماری تے صبر کراں گی اللہ کولو جنت لین واسطے میں اس بیماری تے صبر کرانگے تے بدلے جا اللہ کولو جنت حاصل کرانگے اللہ اللہ اے بی بی ٹور پینا چند قدم جا کے واپس مڑے عرض کر دیے محبوب سونیا میری بیماری دی شدت اتنی زیادہ راہ جاندے مینوں دورہ پہ جاندا تے ڈگ پینیا اللہ دے پیارے نبی جی میرا پردہ کھل جاندہ ہے میری چادر ہٹ جاندی ہے نکے نکے بچے مینوں ویکھ کے ڈر جاندے نے محبوب سونیا میں صبر دا وعدہ تے کر لیا بس انی گزارا شفقت فرما دیو میرے واسطے دعا کرو اللہ میرے پردے دی حفاظت فرما لوے میرے پاک پیغمبر علیہ السلام نے دعا فرمائے اللہ دی قسم ہے اے عورت مدینے دیاں گلیاں چلیا پھریا کر دے سے راہ جاندیاں دورہ پہ جاندہ گلیاں بازاراں چ تڑپ دی ہوندی سی پر کدی ایدا پردہ کھلیا نہیں کسے ویکھیا سونےو میرے رب نے اپنے محبوب دی زبان نبوت نو کس انداز دے نال بنایا کہ پیغمبر دی زبان تو نکلے الفاظ اللہ ذوالجلال ایک ذرہ برابر بھی او دے وچ
کمی کوتاہی نہیں رہن دیندے. کیوں؟ نبی دی زبان تو نکلے الفاظ سچ بھی نے تے 12 حق بھی نے. تکبیر شان مصطفیٰ حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی صبر دے بارے میری سرکار نے اپنی امت دی تربیت فرمائے تے جیس صبر نو اللہ دے نبیاں دی طرف منسوخ کر کے دیکھیے. میرے محبوب پیغمبر نے فرمایا دین دی خاطر اسلام دی خاطر جننے دکھ نبیاں نے برداشت کیتے نے کائنات وچ کسے نو انہیں دکھ آئے ہی نہیں. جویں جویں شان ودتا جاندا مرتبہ ودتا جاندا مقام ودتا جاندا اوویں اوویں اللہ ذوالجلال دے امتحان ودتے جاندے نے. اور میرے آقا علیہ السلام نے فرمایا اسلام دی خاطر اللہ دی رضا دی خاطر دین حق دی خاطر جننے دکھ سارے نبیاں نو آئے نے اونے کلے میں محمد نو آئے نے صلی اللہ علیہ وسلم. اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑوں رحمتہ نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. آمینہ دے لالات و سلام تے اللہ دا قرآن نازل ہو رہا. انبیاء علیہم السلام جو سیدنا جناب ایوب علیہ السلام آپ دے صبر دا تذکرہ رب العالمین نے بطور خاص فرمایا. اور حضرت ایوب علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام تو تقریباً 1500 سال پہلا پیدا ہوئے. حضرت عیسیٰ علیہ السلام تو 1500 سال پہلا حضرت ایوب علیہ السلام دا زمانہ نبوت آپ دا زمانہ پاک کہ اللہ ذوالجلال نے ہر شے عطا فرمائی وافر مقدار دے اندر ہر شے عطا فرمائی ہے. اللہ نے مال بھی دیتا بیویاں بھی دیتیاں نے بچے بھی دیتے نے تے کاروبار بھی عطا فرما دیتے نے. اور اے میرے مالک دیاں مرضیاں نے. حضرت سلیمان علیہ السلام اللہ دے بڑے جلیل القدر تے بڑے پیارے نبی نے. قربان جاواں اللہ دے نبی سلیمان پوری دنیا تے حکومت فرمائی. ایتھے تے جناب ایک محلے دا کونسلر بن جاتے وہ نہیں سنبھالیا جاندا. علاقے دا ناظم بن جائے وہ نہیں کتے وہ دی اڈی زمین تے نہیں لگدی. ایم پی اے بن جائے ایم این اے بن جائے تے پھر تے کام ہی کچھ ہو رہے تے جے خدا نہ خواستہ کوئی وزیر بن جائے تو اپنے آپ نو مخلوق ہی کو وکھری سمجھن لگ پیندا. اور قربان جاواں جناب سلیمان علیہ السلام صرف بندیاں تے حکومت نہیں جناں تے بھی حکومت ہے پرندے آتے بھی حکومت ہے چرندے آتے بھی حکومت ہے. اور دعا فرمائی سی اللہ مینوں ایسی حکومت عطا کری جیڑی میرے تو بعد ہور نہ کسے نو ملے. تے رب نے دعا قبول فرما لی. نبی علیہ السلام نے فرمایا ہر نبی دی ایک دعا ایسی ہے جیڑی اللہ ذوالجلال ضرور قبول فرما لیندے نے. تے حضور فرماندے نے جیڑی میری دعا ہے نا وہ میں سنبھال کے رکھی او میں سنبھال کے رکھی ہے قیامت واسطے تے اپنی امت واسطے میں وہ کرنی ہے. سلیمان علیہ السلام اللہ ذوالجلال نے بڑی حکومت عطا فرمائی. ایک دن اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نماز پڑھاندیاں نا مسلے تو ذرا آگاں ہوئے جویں کسی چیز نو بندہ پھڑن دی کوشش کردا پھر پیچھے آ گیا اپنی جگہ تے سلام پھیریا فارغ ہوئے صحابہ عرض کردے نے حضور اج عجیب طریقہ سی نماز تو حضور تسی اگے بڑھے ہو جویں کوئی چیز بندہ پھڑدا پھر تسی پیچھے اپنی جگہ تے آ گئے ہو وجہ کی سی؟
تے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے صحابیو شیطان آیا سی تے مینوں اللہ نے شیطان تے غلبہ سانو تے پیچھے پیچھے لائی پھر دے نا سانو تے پیچھے پیچھے خیر نہ لائی پھر دے جن نے لایا گلی او دینا ٹور چلی سانو تے وہ لائی پھر دا بیلی جدھر انگل لائی ادھر ٹور پہ جدھر انگل لائی ادھر ٹور پہ میرے آقا علیہ السلام فرماندے نے منو اللہ نے وہ تے غلبہ عطا فرمایا میں انہوں پھڑن لگا تے میرا ارادہ سی بھی میں پھڑ کے انہوں مسجد نبوی دے تھم نالے نو بن چھڑا دن چڑھے تے نکے نکے بال مدینے دے اے دے نال کھیل دے نظر آن تے پھر میں انہوں سلیمان علیہ السلام اپنے پرا دی دعا یاد آگئی یا اللہ میں انہوں ایسی حکومت عطا کری جڑی ہور نہ کسے نو ملے تے حضرت سلیمان دی حکومت جنہ دے بھی سی تے میرے آقا فرماندے نے میں اے سمجھ کے چھڑ دیتا بھی اے سلیمان دی دعا اللہ نے قبول فرمائی ہے تے انہوں انجی رہنا چاہیے جا یعنی رب العالمین مال دولت کاروبار عزت شہرت وقار سب کچھ عطا فرمایا اور حضرت ایوب علیہ السلام بڑی سرمایہ دار بڑی سون پارٹی سی اللہ ذوالجلال نے مال و دولت نال ایسیاں رحمتاں فرمائیاں نے غلام بھی نے نوکر بھی نے خادم بھی نے بچے بھی نے بیوی شیطان کہنے لگا یا اللہ اے تے ایڈی وڈی گل کوئی نہیں گی بھئی بندے نو کمان دی فکر ہی کوئی نہ ہوئے چار چفیرے نوکر خادم ملازم ہون کاروبار چل دے ہون تے پھر تیری عبادت ہوندی ہوئے اے تے کوئی ایڈی بہادری والی گل نہیں تے اللہ ذوالجلال فرماندے نے او پاپیا جڑے میرے ہوندے نے او ہر حال وچ میرے ہی رہندے نے جیڑے میرے ہوندے نے او دکھ وچ بھی میرے او سکھ وچ بھی میرے خوشی وچ بھی میرے غمی وچ بھی میرے او ہر حال دے اندر میرے ہی ہوندے نے جو بھی حالات دا سامنا کرنا پیا جائے ہن اللہ ذوالجلال دی طرفوں امتحان آن لگا دے اللہ دی طرفوں آزمائش آن لگی جے وڈانے والے ہو اللہ اپنے پیاریاں دے امتحان کرے ہی کر دینے اور بڑی پیاری ایک صاحب دل نے ترجمانی کیتی ہے آندہ دنیا اندر تنگی دے ماڑا موٹا دین دی خاطر اسلام دی خاطر کو تکلیف آ جاتے ہمت نہ ہاریا کرو گھبرا نہ جایا کرو دنیا اندر تنگی دیوے او خاص پہ آ رہے ہیں یارا تے کافر ظالم فاسق فاجر او لوٹ دینی موج بہارا حضرت آدم کٹ بہشتوں تے کنے سال روایا ویکھو حضرت نو نبی نے تے کنا دکھ اٹھایا چیر دیتا زکریا تائیں چیر دیتا زکریا تائیں تے سارو تیرا کاری ایوب دے تن پائی بیماری کیڑ مصیبت باری کسرا کیسر رب دے دشمن کسرا کیسر رب دے دشمن او عیش کرن من باندے تے میرے آقا فاقیاں کولوں او پتھر پیٹ بنا دے
اللہ اللہ اپنے بندیاں دی ازمائش کر دینے، اپنے بندیاں دا امتحان کر دینے۔ جنہ پیارا بہتا ہوئے گا اونا امتحان بھی کڑا ہوئے گا، جنہ پیارا بہتا ہوئے گا اللہ دا مقرب زیادہ ہوئے گا، اونی ازمائش بھی کڑی تے زیادہ ہوئے گے۔ اور اللہ ذوالجلال دی طرف امتحان شروع ہونے لگا۔ اللہ فرما دینے او جیڑے میرے نے او ہر حال وچ میرے ہی نے۔ ہن امتحان شروع ہون لگا، مال ڈنگر مر گیا، کدی دولت دے کے اللہ آزماندا تے کدی کھو کے آزماندا۔ اسی تے سارا سال منافع ہوندا رہا، کاروبار ترقی ہوئے، دکان تو روزانہ منافع، کتے ایک دن خدا نخواستہ گھاٹا پی جاتے رب دا گلا کرنا شروع کر دینے آ، اللہ ذوالجلال دی نشکری کرنی شروع کر دینے آ۔ اور سونیا ایمان اے وے ہر حال وچ مالک دی رضا تے راضی ہو جا، صابر تے شاکر ہو جا۔ مال مر گیا، ڈنگر مرد جا رہے، ایک ایک دو دو کر کے گھر ویلا ہوندا جا رہا، تے اللہ دے پیارے نبی دا ایسا امتحان ہو رہا، پر نبی دے متھے وٹ بھی نہیں جے آیا، نبی نے متھے تیوڑی نہیں چاہے، اللہ ذوالجلال دا گلا تے شکوا نہیں کیتا۔ ایک دن شیطان انسانی شکل دے اندر جناب ایوب علیہ السلام دے کول آیا، آکے ویکھیا اللہ دے نبی اپنے اللہ دی عبادت دے اندر مصروف نے، رب رب کر دینے پہ اللہ اللہ دے اندر مشغول نے۔ انسان دی شکل بن کے نا غلام تے نوکر دی شکل بن گئے، جناب ایوب علیہ السلام دے کول آیا، آکے آندہ ایوب جس رب نے مال ڈنگر تباہ کر کے رکھ دیتے نے، کاروبار سارے تباہ ہو گئے نے، پلے شے کوئی نہیں رہ گئے، تے ایوب عجیب گالے اجے بھی رب رب بھی کری جانا ہے۔ تے جناب ایوب علیہ السلام فرماندے نے اے عرشاں والے ربا میں تیری رضا تے راضیاں، اللہ تیرا کروڑوں بار شکر ہے جیڑا ٹائم آگے مال ڈنگر دی حفاظت وچ گزردا سی ہن او بھی تیری عبادت وچ گزرے گا۔ جیڑا ٹائم مال ڈنگر دی حفاظت وچ گزردا سے سونے ہن او بھی تیری عبادت وچ گزرے گا۔ ایتھے ہی بس نہیں، بچے فوت ہو گئے نے، اللہ دے پیارے نبی گھروں بھی پریشانیاں نے، باہروں بھی پریشانیاں نے، اور ایتھے ہی بس نہیں، جسم دے اندر بیماری سرایت کر گئی۔ بعض بنی اسرائیلی روایات جیڑیاں نے اونا دے بہت زیادہ کچھ لکھیا، لیکن او نبی دی شان دے خلاف نے، نبی دی شایان شان نہیں۔ اللہ دے پیارے نبی دے جسم مبارک دے اندر بیماری آئی، بیماری سرایت کر گئے، تے لمبی بیماری نے آ کے ڈیرے والا نے، اللہ دے پیارے نبی نے ویکھیا حالات بدل گئے نے، انداز بدل گئے نے، اور سونے حالات صدا ایک جیسے نہیں رہندے۔ قرآن دا فیصلہ وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، دن لوکاں دے درمیان پھر پھر کے آوندے نے، اج دولتاں اج حکومتاں نے، تے کل دولتاں کروں ٹر گئیاں نے، اج تخت بیٹھا تے کل تخت دار تک پہنچا دیتا گیا، شام تک وزیر اعظم، دن چڑھ دے نو سائیاں گھرے ٹور دیتا ہے۔ اللہ دی قسم دولتاں تے اقتدار اے تے ٹلدا ہویا سایہ
فرمایا اج تیرے سر تے کل کسے اور دے سر تے نہ دولت تے مان کریا کر نہ اپنے اقتدار تے کرسی تے مان کریا کر اللہ دے پیارے جناب ایوب علیہ السلام نے جسم دے اندر بیماری سرایت کر گئی ہے حالات دا مقابلہ کر دیا عرصہ بھی چلے آئے ایک دن اللہ دے نبی نے اپنیاں گھر والیاں نو اکٹھیاں فرمایا آپ نے اپنیاں بیویاں نو جمع فرمایا ہمان لگے نہیں میری گھر والیو حالات دا پتہ کوئی نہیں زندگی دا پتہ کوئی نہیں اللہ نے جسم دے اندر بیماری داخل کیتی ہے تے پریشانیاں اپنی جگہ نے میں اللہ دا شکر گزاراں ہر حال وچ مالک دا شکر گزاراں تے میں چاہنا وا اپنی زندگی اپنی مرضی دے مطابق بسر کرو پتہ نہیں حالات کدوں بدلن گے اللہ دی رحمت تو میں نا امید نہیں اپنیاں بیویاں نو طلاقاں دے کے فارغ فرما رہے نے تے بڑا پیارا مولا نے نقشہ کھچیا فرماندے نے چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی او صابران دی لڑی ابراہیم محبوب دی صبر دا ورثہ جنات آئی نعرہ تکبیر شیر ربانی نعرہ یزدانی محمد حنیف صاحب ربانی اور بڑھانے والے اور نسلاں تے بھی گل مک دیجے خاندانہ تے بھی گل مک دیئے اے اس نبی دی پوتری ہے کہ جن نے یوسف دی جدائی وچ 40 سال دا عرصہ صبر تے استقامت نال گزاریا اس نبی جناب یعقوب دی پوتی ہے پڑ پوتی ہے حضرت یوسف علیہ السلام دی پوتی ہے گل نسلاں تے مک دیئے گل خاندانہ تے تربیتاں تے مک دیئے فرماندے نے چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی اور صابران دی لڑی ابراہیم محبوب دی صبر دا ورثہ جنات آئیں کیا ایوب تو بھی للہ طلاق نی چلی جا پہ کے میرا توڑ جا ساکنی میں آپ ہی پیارا جویں کرے رب پاکنی تو تے تکلیف پاویں نائی تے سنیا جا مائی رحمت چانگران ماریا سونے اور خاندانی عورتاں خامد مشکل وچ ہووے تے چھٹ کے نہیں جاندیاں اور بڑی بدبخت عورت خامد مشکل وچ پوے تے طلاق دا مطالبہ کر دے وے لوگاں دے نے کوئی گندی نسل دی عورت خاندانی عورت نہیں اور بڑا ہی بدبخت انسان مرد عورت نو بیماری گھیرا پالا تے ظالم طلاق دے کے کروں کڈ دیندا ہے اینو خاندانی نہیں آندے اینو نسلی نہیں آندے خاندانی تے نسلی لوگاں دی کیفیت ایوے سنیا جا مائی رحمت چانگران ماریاں وے رب دیا رسولہ تے تھی صدقے میں واریاں اللہ دے پیارے نبی جی میں زندگی دیاں بہار
بہاراں تواڈے نال گزاریاں نے، میں زندگی دے سوکھے دن تواڈے نال گزارے نے۔ اللہ دے پیارے نبی جی میں اوکھیاں دناں وچ والا کیویں تواڈا ساتھ چھڈ جاواں۔ اللہ دے پیارے نبی جی میں مشکل حالات دے اندر تواڈا ساتھ نہیں چھڈاں گے۔ رحمت سیدہ رحمت سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہا عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی میں اوکھے ہون سوکھے ہون زندگی دیاں آخری ساواں تواڈے نال بسر کران گے۔ سونیا جمائی رحمت چانگراں نے ماریاں رب دے رسولا تیتھیں صدقے میں واریاں آ لے کے طلاقاں چلیاں گئیاں جو ساریاں کھٹے اونا کچھ نہیں اے کراہت بدبو جڑی تسی سنام دے عاشق بدبواں بدلے چھاڑ نہیں جام دے تواڈی بیماری اللہ مینوں چلام دے میں راضی ہاں لگے میرے تائیں میں حضرت جی زخماں تھی نہیں منہ نک وٹانگی رو نال پیڑ ہو جب نال چٹانگی میں خامد دیاں خدمتاں کر کے جنتاں کھٹانگی اے موقع لے آندہ اللہ سائیں۔ اللہ دے پیارے نبی جی میں اوکھے دن ساتھ نہیں چھڑاں گے۔ اور سونےو 18 سال گزر گئے۔ کنے سال؟ 18 سال بیماری دے اندر گزر گیا تے سبحان اللہ نبی دا انداز ویکھ لے ہن مالک دا دروازہ کھٹکھٹایا اللہ دے دروازے نو ہلایا تے پتہ دے قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا عرض کر دے نے انی مسانی یزرو ایڈا مؤدبانہ انداز دے طریقہ اے نہیں آکھیا اینا چر بیماری نو ہو گیا ہونتے صحت دے چھڑ کی میں تیرا نقصان کر جو ساٹھی زبان ہے اور نبی ہے نبی کسے نے آکھیا ایک دن جی میں اسی عام کہہ چھڑنے ہیں پتہ نہیں کیڑیاں کیتیاں نو پھڑے ہیں پتہ نہیں کیڑیاں کیتیاں نو پھڑے کیڑا ایڈا وڈا گناہ کر بیٹھا کیڑیاں کیتیاں نو پھڑے ہیں تے مالک دا دروازہ کھٹکھٹا کے آندے نے انی مسانی یزرو انداز بڑا مؤدبانہ اے نہیں آکھیا ہونتے صحت دے دے اے نہیں آکھیا سب کچھ مار چھڑے آئے ہونتے مہربانی کر دے اللہ دی قسم انداز بڑا پیارا انی مسانی یزرو اللہ بیماری مینوں پہنچیے بیماری دی نسبت اپنے وال کی اے نہیں آکھیا یا اللہ بیماری لا چھڑی یا ہونتے لا اے نہیں آکھیا انی مسان یزرو اللہ تکلیف منوں پہنچیے تے جدو رب دی واری آئی وہ تو کی آکھیا وَأَنْتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ اللہ تکلیف منوں پہنچیے رحم تو کر دے دکھ منوں آیا بیماری منوں پہنچیے رحم تو فرما دے اور میں قربان جاواں جدوں رب رحم کرن تے آ جا پھر کوئی روک سکدا
پھر کوئی روک نہیں سکدا. عرش والے نو بھی ترس آ گیا ہوئے گا, عرش والے نو بھی پیار آ گیا ہوئے گا. ایک دن ماں جی جناب ایوب علیہ السلام نو بٹھا کے آپ کمیں لگ گئیاں نے, کافی دیر گزر دھیانے لگ گئیاں, کمیں لگ گئیاں, تے ذرا دیر گزر گئی, ادھر رنگ ٹانگی بدل گئے, ادھر انداز ہی بدل گیا, ادھر طریقہ کار ہی بدل گیا. پتہ نہیں کس پیار نال اللہ نو آکھیا ہوئے گا انی مسانی الضر, او بیمارو لاچارو صدا دے دکھیو صدا دے بیمارو, کدی رات دے سناٹے چ رب اگے رو کے ترلا کریا کرو. تانوں پتہ ہے دکھیاں دیاں راتاں ذرا لمبیاں ہو جاندیاں نے, دکھیاں دیاں راتاں ذرا طویل ہو جاندیاں نے. پتہ نہیں کس پیار نال رب دا دروازہ کھٹکھٹایا ہوئے گا, تے آندے نے رب انی مسانی الضر, اللہ مینوں دکھ آئے نے, تکلیفاں پہنچیاں نے. آندے ہونگے اللہ ہونتے لوکی بھی گلاں کرن لگ بیانے, مالکہ ہونتے مہربانیاں فرما دے. اللہ جناب جبرائیل نو آرڈر ملیا, اے میرے جبریل جا میرے نبی نو جا کے کہہ دے میری رحمت جوش وچ آن لگیے, جا میرے نبی نو جا کے کہہ دے ارکض برجلک ھذا. واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں, ارکض برجلک ھذا مغتسل بارد وشراب. پیارے ایوب اپنے پیر نو ذرا زمین تے مارنا, اللہ اے تے روزی زمین تے وجدا, وہ پہلی بارہ تے جبریل نہیں وجن لگا. فرمایا اللہ دے نبی عرش والے دا ڈرا گیا, ارکض برجلک ھذا, پیر مارو اڈی زمین تے مارو. نبی نے پیر ماریا تے تھلیوں پانی دا چشمہ نکل آیا ہے. اے پیارے نبی نہا لو, سبحان اللہ, نہا لو تے باہر دیاں ساریاں بیماریاں ختم, تے جے پی لو گے تے اندر دیاں بیماریاں مک جان گیاں. نبی غسل فرمایا, سبحان اللہ, غسل شفا غسل فرمایا. جناب ایوب علیہ السلام غسل تو فارغ ہوئے, تے غسل کا داسی اللہ نے جوانی دوبارہ عطا فرما دیتی ہے. غسل کا دا بیماری تو اللہ ذوالجلال نے شفاواں عطا فرما دیتیاں نے, بیماری تو اللہ نے تندرستیاں عطا فرما دیتیاں نے. جناب ایوب علیہ السلام اللہ نے پرانیاں صحتاں جوانیاں لوٹا دیتیاں نے, عطا فرما دیتیاں. سیدہ ماں دی رحمہ سلام اللہ علیہا آئیاں تے دوروں ویکھیا ایک صحت مند جیا بندہ بیٹھا. ماں جی قریب ہو کے نہ ذرا فاصلے تو تے اپنا چہرہ پرتا لیا, کوئی صحت مند تندرست جیا بندہ بیٹھا. پریشانیاں نال کدی سجے کدی کھبے ویندیاں نے, فرماندیاں نے وے اللہ والیا ایتھے میرا بیمار شوہر ایوب تشریف فرما سن, میں انہوں تلاش کر بی بی خیر دے ہے میں اپنے بیمار شوہر نو تلاش کر رہی ہوں. فرماندے نے رحمہ او تے میں ہی ہاں, او تے
او تے میں ہی تے فرمان دیا ہونگے وے اللہ والیا میں تے اگے ہی دکھاں دی ماریاں میں اللہ دے نبی دی اہلیہ وہاں میں نبی دا حرم تے نبی دیاں بیویاں نال مزاق نہیں کری دا اللہ فرمان دے نے رحمت طاقتے سہی چہرہ پھیرتے سہی رب نے دن پھیر دیتے نے چہرہ پھیرتے سہی عرش والے نے دن پھیر دیتے نے جب حد سے گزری بے کلی جب حد سے گزری بے کلی ایوب نے آواز دی تو کون ہے اے رکش پری کیا چیز تیری کھو گئی بولی بساد نوحہ گری بیوی ہوں میں ایوب کی پھرتی ہوں اس کو ڈھونڈتی روتی ہوں فرقت دیکھ کر میں اپنے بیمار شوہر ایوب نو تلاش کر رہی ہوں فرمان دے نے رحمہ اللہ نے مہربانیاں فرما دیتی نے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے نقل فرمایا اللہ نے سونے دیاں ٹڈیاں دا می پا دیتا ہے نبی کادا ادھے ادھے تولے نو مرن ڈائے اور ماں تی دی نو ساس دی دشمن بڑی پئی ہے ادھے ادھے تولے بعد اوتھے رب نے سونے دیا ٹڈیاں دا می پا چھڑیا لے سونے کو کمی نہ رہے اللہ ذوالجلال نے سونے دیا ٹڈیاں دا بولو حضرت حافظ صاحب ماشاءاللہ ساجد صاحب تشریف لے آنے میں گل اپنی مکان لگا برک صاحب بھی آکے کول بہ گئے گل اپنی مکان رب نے سونے دیاں ٹڈیاں دا می پا دیتا تے حضرت سلیمان علیہ السلام نے کٹھیاں کرنا رب العالمین فرماندے نے ایوب پیاریا دنیا دا مال کٹھا کرن لگ پہ ہیں تے او بھی نبی ہے نا نبی سبحان اللہ عرض کر دینے یا اللہ منو سونے دی دے لوڑ نہیں تے میں تیری رحمتوں تے نا امید تے بگانا نہیں نہ ہو سکتا میں کچھ سونا سمجھ کے تھوڑا چکن دیا میں تے تیری رحمت کٹھی کرن دیا میں تے تیری رحمت کٹھی کر رہا سبحان اللہ سبحان اللہ رات بدلے دن بدلے ایک دن دوویں جی بیٹھے نے حضرت ماں جی رحمہ سلام اللہ علیہ اور حضرت ایوب علیہ السلام دوویں جی بیٹھے نے تے حضرت ایوب فرماندے نے تینوں کو گل چیتا فرمان لگی ہیں جی مینوں یاد ہے تساں ایک موقع تے قسم اٹھائی سی جے اللہ نے مینوں صحت دیتی تے 100 کوڑا ماراں گا تینوں فرمایا ہوں پھر کی پروگرام ہے کی خیال ہے واہ اماں میں تیرے حوصلے تو قربان جاؤں اے نہیں آکھیا او چھڑو جی رات گئی بات گئی مٹی باؤ جی جو ہونا سی ہو گیا حالات بدل کے آنے وہ انج دا کملا نا کسی دا زمیندار دا نے کٹا گم ہو گیا وہ ایک قبر تے جا کے آندا ہے بزرگو جے میرا کٹا لب گیا نا تے ایک دیگ تہاڈی پکی وہ تو دوجی تے گیا جی ایک کٹا لب گیا تے تہاڈی پکی چوں پنجاں تے جا کے کولوں کسے مولانا حنیف راسک صاحب اگے سیانے بندے آکھیا اوے اونے دا تیرا کٹا نہیں جنیاں دیگاں من لئیاں نہیں انہیں ہے کٹا لب لین دو انہاں نال پھر نہیں پڑھا اے گل نہیں بھئی رات گئی بات گئی وقت نکل گیا اے نہیں حضرت منو یاد ہے فرمایا پھر کی پروگرام ہے تے اے بھی نہیں آکھیا ان تک تیرے مرنے سے آپے کر دی رہی ہیں تے آسلہ دین لگا اے بھی نہیں آکھیا عرض کر دیا نے حضرت میں ہون بھی کوڑے کھان لئی تیار نبی مارن لئی تیار ہے بیوی مار کھان لئی تیار ہے تے عرش والے نو ترس آ گیا ہوئے گا بلکہ میں تے کہاں گا فرشتیاں چا حال چل مچ گئی ہوئے گی اللہ اے 18 سالان دی خدمت دا کی صلہ ملن لگا اللہ فرمان دے نے جبریل جا میرے نبی نو جا کے کہہ دے پیاریا انو مارنا نہیں
میری بندی نو مارنا اللہ میں تے قسم چکی ہے قسم کی میں پوری کرام اللہ فرماندے نے وَخُذْ بِيَدِكَ ضِعْصًا فَاضْرِب بِهِ وَلَا تَحْنَثْ إِنَّا وَجَدْنَاهُ صَابِرًا نِعْمَ الْعَبْدُ إِنَّهُ أَوَّابٌ۔ اے میرے پیارے قسم ضرور چکیا پر میں اپنی بندی نو بھی تے بچانا اللہ ہن کی کرا فرمایا 100 تیلا پھڑ لے انج سمجھ لو ایک مانجا پھڑ لے جدے چ 100 تیلا ہوئے او اکو بارا رحمان مار دے تیری قسم پوری ہو جائے گی میری بندی تکلیف تو بچ جائے گی جدو بندہ رب دا بن جائے اللہ دی رضا تے صابر تے شاکر ہو جائے پھر اللہ دنیا آخرت دے اندر آپ بندے دا معاون مددگار بن جائے گا اللہ کو دعا ہے اللہ منو تو آنو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک